پھر صلوات پڑھو محمد ذاتے نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، پھر بھی نعرہ حیدری۔ 12واں امام سر میں سچات سالزات تے صلوات پڑھ دیں، سارے امام پھر بھی صلوات پڑھو۔ بی بی ادوانی میرے بچڑے دا کیوں دل تے دی گھبرا گئی ہے، جی خلود دے نال بڑی چاہیوی تے تھی موری من شاہ گئی ہے۔ بی بی ادے کوئی آوے یا نہ آوے میری آلیہ شام تو آ گئی ہے، درد زمانہ کیا جانے کیے اجڑ حسین دی آ گئی۔ جتوں میرے بھائی چھوڑے میں اتھوں حسین دی دیر پڑھنا، مدت تو بعد بابی اثر ملس دعا کتی کرو، بچے کدے ہاتھ بدھے میں نہ کو منہ ہوتے کوئی نہ مارے، کوئی بچے کو مرے دے نا نکے نکے ہاتھ سارا ہانتے ہیں دے، کوشش کر دے میں منہ ہوتے کوئی نہ مارے۔ حسین دی دے ہاتھ الٹے بدھے ہیں بابے دا قاتل ماردہ رہے گئے، موکے اندر بار موکے 9 گھنٹیاں دے دیوار، جسید نوان وہ ملا جن چھت کوئی نہ ہا، پکی لنگے نہ دیکھ کیا دے سجاد صاحب پکی کیوں پائے وینے دے بھین پکی وطن والے وینے دے سجاد پکی والے وینے وہ بھی روتے آسی جنا سائیں والوے سوں دے تائیں شام سنے دے ہیں سجاد بے کو وطن ونجے میں کو وطن گدی ونجے میں کو وطن دی منہ جکا گئی بہن رویا اتنا رون دیا ہی زمین اسمان کو لابدہ سید ظالم تیری شام کو ایک چھوڑا ہے، شام کھا گئی ہے لی دنیا نو، ظالم آکھڑ سجاد کو سجاد تیری شام جنوں دی کی لگ دی سی میں غریب دی بھینے ادھے بھین کو آکھ نہ رو رے ادھے ظالم تو آدھے نہ رو بابے دا ساتھ دے چا وعدہ کرے نہ ہو سی تے نہ رو سی مدت تو بعد بابے دا ساتھ ملس حسین دی کوشش کی تھی اٹھا اٹھی سنگی جان پہیے بابے دا سچ نہیں کس آدھے بابا کربلا تو سنے نہاویں آدھے بابا دی شام سماوی میرے مام دا سر سین سینے تے رکھیا لکٹے لگا تے بہت سارے گدے بابا تیرے قاتل اتنا ماری ہے او بابا تیرا میرا چہرہ رل گیا آدھے بابا کیا دساں مارو گسار گواہ یا زہرا ہے کر چھڑائے نتاس کر دیا مائی بیٹی ہوئے دی مکان جلان آج تاری دھرتی تے جنازہ برامت ہونے اس امام دا جنازہ آمنے جیرا 40 سال رات روندہ رہے یا سیدہ بابے دا سار تے کٹے اگاں تے بہت سارے کے پہیا دیے بابا رکو سار گواہ ہن دی دھری دے جر ظالم ظلام میں کمائے پہلے دھلا لے وال چادر لٹیاں والے آن خیاں میں جلایا دے بابا کسی اور نو نگسیا تے کو پہ دس دیا نہیں خاک ہوتے میں نو نیندران دی نہیں لبدا دے دا سینہ آدھے بابا تیرے قاتل میں نو بڑا ماریا آدھے بابا اندے ہاتھ ودے ہیں میرا منہ چھوٹا آدھے بابا اندے ہاتھ کوئی مدریا بابا میں نو اتنا مارے سی میری آنکھیں دا نوری مک گیا آدھے بابا جیتے نو ماریے ان سارے رہا میں نو بہو مرندہ رہ گئے آخری وین ممبر بھیروان ممبر دینا اس تالے راکے کو ممبر پیا دینا چھوڑی وینا ممبر دعا کر چھڑائے آخری وین حسین دی دھی دارو پرواد کر گئے دے بزرگ زاکر مسیح پڑھ دے ہونے آنا ہاتھ کنیاں والیاں بازوں دے میرا مولا بھین کو جائی وین دے ہاتھ کنیاں والیاں بازوں دے میرا مولا بھین کو جائی وین دے کچھ مدات دے بعد مسوما کو مسافران لئی وین دے